پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی حکام دا مقامی کشمیریوں کو اپنی زمیناں تھی بے دخل کرنے دا تازہ ترین اقدام مقبوضہ جموں کشمیر کو نو آبادیاتی بنانے دی ایک اور ظالمانہ کارروائی ہے۔ نوئے اراضی قوانین دے نوٹیفیکیشن دا اجرا کشمیری عوام دا معاشی طور دے اتے گلا کٹنے اور انہاں دی شناخت کھسنے دے مودی دے ناپاک منصوبے دا حصہ ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مقامی لوکاں کو انہاں دی زمیناں دے بے دخل کرنے دا مقصد کشمیری عوام کو بے اختیار کرنا، احساس محرومی دا شکار کرنا اور تحریک آزادی کشمیر دے نال وابستگی دی سزا دینا ہے۔ مودی حکومت اپنے کشمیری مخالف ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے منمانی طور دے اتے یکے بعد دیگرے احکامات جاری کر رہی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے مسلم تشخص کو ختم کرنے دے اتے تلی ہوئی ہے۔ ہر کشمیری مسلمان کو اپنی سرزمین دے اتے بےکار کرنا ہندوتوا RSS اور BJP دا پرانا خواب ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر طبقے، فرقے یا نسل تے تعلق رکھنے والے مسلمان ہندوتوا پالیسیاں دا نشانہ بن رہے ہیں۔ جبری بے دخلی، جائیداد و املاک کی غیر قانونی ضبطی اور رہائشی مکانات کی دن تیاڑے تباہی مقبوضہ جموں کشمیر دی منظم آبادکاری نو آبادیاتی مہم کا حصہ ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر میں سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طور دے اتے لوکاں کو بے اختیار بنانے دی پالیسی دے اتے عمل کر رہا ہے۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی خلاف ورزی کردیاں ہویاں غیر قانونی طور دے اتے مقبوضہ جموں کشمیر دی جغرافیائی حیثیت کو بٹانا چاہتا ہے۔ بہادر اور لکھاں قربانیاں دی تاریخ رکھنے والے کشمیری تاریخ دے تمام تر جبر تھے باوجود مقبوضہ جموں کشمیر وچ مودی دے ناپاک عزائم کو ناکام لانے دی پوری صلاحیت رکھتے ہیں، جس کا عملی مظاہرہ وہ ماضی وچ بھی کر چکا ہے۔ یاد رہے کہ ضلع رجوری وچ نوئے اراضی قوانین دے نفاذ دے لکھاں خاندان بیکار ہو جا سن۔ اس کے علاوہ بھارت سن بین الاقوامی قوانین اور معاہداں دی لگاتار خلاف ورزی کردیاں ہویاں مقبوضہ جموں کشمیر دے جموں شہر وچ بھارتی فوجیاں دے حاضر سروس ریٹائر فوجی افسراں اور انہاں دے گھر والاں دے واسطے ہاؤسنگ کالونی بنانے دا منصوبہ بنایا ہے۔